پیش پیا کرینا، جیندا وانگ کعبے دے ایمان ہووے، یقیناً کعبے دا نگران ہوندا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ہمیشہ وسدے رہو، ہمیشہ آباد رہو۔ میری امید توں بہت زیادہ سوہنے رنگ نال سنیا نے۔ ثانی شعر سناونا چاہنا اور اپنی ذاکری تے ناز نہیں، کیوں جو ایہہ جھکن دی جا اے، ناز کرن دی جا ہی نہیں، مگر اس ذکر دی طاقت تے ناز۔ خیال میرے پاسے ہوسی تاں میں شعر سناونا اے۔ آؤ جی، آؤ۔ میں گزارش کیتی اے، ثانی شعر پیا سنوینا اور اپنی ذاکری تے ناز نہیں، ایہہ ناز دی جا ہی نہیں، مگر اس ذکر دی طاقت تے ناز۔ میرے وچ نہیں، ذکر چ اتنی طاقت اے۔ پورے مجمع چوں ہک بندہ ایہہ ثانی شعر سن کے پچا ونجے، چپ کر ونجے، میں توڑ آ کے اس دا سلام کریساں، مگر شرط اے ولائے علی رکھدا ہووے۔ آہ گل میری ولا آلیاں نال اے۔ میرے پاسے ویکھ کے ثانی شعر سننا اے۔ جیندا وانگ کعبے دے ایمان ہووے، یقیناً او کعبے دا نگران ہوندا اے، یقیناً او کعبے دا نگران ہوندا اے۔ نبی جیکوں بھالے او بندا اے صحابی، نبی کوں جو بھالے او عمران۔ بسم اللہ، بسم اللہ۔ تساں وسدے رہو۔ ہتھ بلند کر کے حیدری۔ ہمیشہ وسدے رہو، ہمیشہ آباد رہو، زندہ و سلامت رہو جی۔ اچھا، نبی جیکوں بھالے او بندا اے صحابی، نبی کوں جو بھالے او عمران ہوندا اے۔ بسم اللہ، بسم اللہ۔ یا علی۔ بہت سوہنے رنگ نال سنیا نے۔ کائنات دی قیمت دا شعر جناب نوں سناونا چاہنا، مگر دلیل دے کے شان جناب عمران سناونا۔ کیہڑی دلیل؟ جدوں نبیاں دے سردار دی دنیا تے آمد ہوئی اے، سرکار رسالت دی جدوں دنیا تے آمد ہوئی اے، خالق کائنات نے ناں احمد رکھیا۔ جیہڑے تاریخ جاندے ہو تاں بولو۔ خالق کائنات نے ناں احمد رکھیا اے، جناب عمران نے ناں محمد رکھیا اے۔ ساریاں غور نہیں کیتی۔ میں ایہہ گل جناب نوں شعر سناونا چاہنا۔ محمد دا ناں پہلے عمران چایا، او مالک نے کلمے دا دل چا بنایا۔ بسم اللہ، بسم اللہ۔ تساں وسدے رہو۔ یا علی۔ آخری لفظ تے دید رکھنی اے۔ محمد دا ناں پہلے عمران چایا، مالک نے کلمے دا دل چا بنایا، او مالک نے کلمے دا دل چا بنایا، اوندا رکھیا ہویا جیہڑا نام چاوے، او ملاں اوہ تاں مسلمان۔ بسم اللہ۔ یا علی۔ ہمیشہ۔ یا علی۔ ہمیشہ وسدے رہو۔ شاباش کل ایمان، نعرہ حیدری۔ یا علی۔ تہاڈی طرفوں، اپنی طرفوں منبر تے کھلو کے ہک پیغام اس نوں وی دیونا چاہنا، جیہڑا جناب عمران دے ایمان تے شک کرن۔ حق بندا ہے نا؟ تہاڈی طرفوں دیواں جو پیغام، منبر تے کھلو کے پیا آہداں، تینوں اپنے نصیب، پوری توجہ، تینوں اپنے نصیب، سانوں اپنے نصیب۔ گل کیہڑی کرنا چاہنا؟ تیرے کول تے اوندی چال اے، میرے کول عمران تے اوندی آل اے۔ ہمیشہ وسدے رہو۔ سوائے غم شبیر۔